بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent. اب میں دعوت خطاب دینے جا رہا ہوں مولانا عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ، ان کے شاگرد رشید مولانا محمد وقاص شرازی صاحب، وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں. مختصر وقت کے لیے تشریف لاتے ہیں مولانا محمد وقاص شرازی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اللہم انت القابض وانت الباسط، لا الہ الا انت وانت علی کل شیء قدیر. وقد قال اللہ تبارک وتعالی فی الفرقان الحمید، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. احباب گرامی قدر، ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ آج اللہ دی خاص توفیق دے نال آپ دی اس مرکزی سالانہ کانفرنس تے کم و بیش چوتھی مرتبہ آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے. ماشاءاللہ مینوں ایسے چہرے نظر آ رہے نے کہ جڑے میرے پیچھے جمعہ پڑھتے رہے، پوری توجہ میرے وال رہے. چند منٹ میں تواڈے نال گفتگو کرنی ہے. میرے تو بعد حضرت الاستاذ فضیلت الشیخ خطیب پاکستان حضرت مولانا عبدالمنان راسخ صاحب دا بیان ہونے والا ہے. احباب گرامی قدر، سانو اللہ پاک دا لکھ شکریہ ادا کرنا چاہیے. پوری توجہ میرے وال کرو بھی، ادھر والے ساتھی توجہ میرے وال لے. اللہ پاک دی ذات دا شکریہ ادا کرنا چاہیے کہ جس اللہ دی پاک ذات نے سانو شرک تو محفوظ فرمایا اور اللہ دی ذات نے اپنے ایک در دا سانو پجاری بنایا. ورنہ تسی دیکھو اپنے سید والا دے اندر، ضلع ننکانہ دے اندر، ساڑھے فیصلہ آباد دے اندر آ کے ویکھو، کوئی بندہ کسی در تے جا کے سجدہ ریز ہو رہے ہے، کوئی کسی خانقاہ تے جا کے اپنے سر نو جھکا رہے ہے، کوئی کسی در تے جا کے اپنی مانگت من رہے ہے. لیکن اہل حدیثو، سید والا دے غیور نوجوانوں، آج دی اس مرکزی سالانہ کانفرنس دے اندر میں تساں احباب نو سلام پیش کرنا چاہنا کہ اللہ دی پاک ذات نے تانوں عقیدہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم والا دیتا ہے. اللہ نے نماز بھی تانوں محمدی عطا فرمائی ہے. جے تسی نماز پڑھ دے ہو تے نماز دے اندر بھی تسی اپنے اللہ دے نال شرک نہیں کر دے، بلکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق نماز پڑھ دے ہو. جے نماز پڑھ دے ہو تے اللہ دی خاص توفیق دے نال سینے تے ہاتھ باندھ کے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مطابق تساں نماز پڑھ دے ہو. حضرات، جے تسی نماز دے اندر درود پڑھ دے ہو تے درود بھی تسی اوہی پڑھ دے ہو جڑا اللہ پاک نے آسمانہ تو پیغمبر دے قلب اطہر تے نازل فرمایا. منوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے. حضرات گرامی قدر، اگر میرا اللہ منوں اجازت دیوے، میرے علماء کرام منوں اجازت دین، اللہ دا قرآن اجازت دیوے، پیغمبر علیہ السلام دا فرمان اجازت دیوے، جتنے اہل حدیث دے فرزند تسی میرے سامنے بیٹھے ہو، ہر بندے دے ماتھے تے میں لفظ اہل حدیث لکھ کے ٹر جاواں کہ وہ ساڈا عقیدہ بھی پیغمبر والا، ساڈی نماز بھی پیغمبر والی، ساڈا قرآن بھی اوہی اسی پڑھنے آ جڑا اللہ نے اپنے پیغمبر دے قلب اطہر تے نازل فرمایا. حضرات زی وقار آئیے، اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی ایک اللہ دی لوگاں نو دعوت دیتی ہے کہ
کہ قولو لا الہ الا اللہ، کائنات دے لوگوں ایک اللہ دے پجاری بن جاؤ۔ حضرات میرے پیغمبر نے زخم بھی برداشت کیتے، اللہ دے نبی علیہ السلام نے لہو بھی نکلوایا، پیغمبر پاک علیہ السلام نے تانے مینے بھی سنے، لیکن مل کے بولو رب دے نال شرک گوارا، اللہ دے نال شرک گوارا نہیں جے کیتا۔ دیکھ رہے ہو تسا ربیع الاول دا مہینہ جاری ہو ساری ہے، حضرات تسی بڑے خوش نصیب لوگ ہو، اس ربیع الاول دی آڑ دے اندر آ کے نہ تے تسی پیغمبر دا شان بڑھا کے اللہ پاک دے نال ملاندے ہو، نہ اصحاب دا شان بڑھا کے تسی رب دے نال شامل کر دے ہو، نہ اولیاء اللہ دا شان بڑھا کے اللہ دیاں صفتاں اولیاء دے اندر داخل کر دے ہو۔ حضرات تسی ویکھیا ہے 12 ربیع الاول دے اندر تو آڈے اس سید والا دے اندر کی ہویا ہے، پورے ملک پاکستان دے اندر کی ہویا ہے، لیکن اللہ دی قسمیں تسی سلامی دے مستحق لوگ جے کہ جنہ دا عقیدہ بھی پیغمبر والا، جنہ دی نماز بھی پیغمبر والی، جنہ دا درود بھی پیغمبر والا۔ آئیے میں تو اڈی شان دے اندر ایک حدیث پاک پڑھ کے سناوا، بخاری پاک دے اندروں میں ایک حدیث پڑھنا چاہنا، پورے مجمع دے اندر بہار پیدا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والوں، محبت کرنے والوں، سنو لوگو اس چوک دے اندر ساڈا پیغام کیے، سیرت تاجدار انبیاء دے اندر آنے والوں، سید والا دے رہنے والوں، گرد و نواح تو آنے والوں، سنو لوگو اس چوک دے اندر ساڈا پیغام کیے۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میرے پیغمبر دا مرنا، میرے پیغمبر دا جینا اللہ پاک واسطے، آؤ لوگو عقیدہ توحید بنا لو، اللہ پاک دے نال شرک نہ کریا کرنا ہی، رب دی توحید دے اندر توحید ربوبیت، توحید الوہیت، توحید اسماء و صفات دے اندر شرک نہیں کرنا، بلکہ مر جایا جے اللہ پاک دے نال شرک گوارا نہیں۔ آئیے میں بخاری پاک دے اندر ایک حدیث پاک پڑھ کے سناواں تے ایمان تازہ کرتا جاواں۔ پڑھ نظر میرے مکی مدنی سرکار تے درود جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بالکل آخری ویلا، اللہ دے نبی پاک علیہ السلام زندگی موت دی کشمکش دے اندر نے دے نبی پاک علیہ السلام دی پیاری بیوی حضرت عائشہ سلام اللہ علیہ بیان کر دیا نے، اللہ دے نبی پاک علیہ السلام نے جڑا آخری جملہ ارشاد فرمایا، نبی پاک علیہ السلام فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ پوری توجہ میرے وال، اللہ دے نبی پاک علیہ السلام فرما رہے نے، اے میرے اللہ یہودیاں تے لعنت کر دے، عیسائیاں تے لعنت کر دے، جنہاں نے تیرے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنایا۔ اللہ دے نبی علیہ السلام ویکھ لے مسلمانہ پیغمبر علیہ السلام دا آخری ویلا، اللہ دے پیغمبر پھر بھی ایک رب دے در دے ول بلا رہے نے، اور پیغمبر پھٹکار دی بد دعا انہاں واسطے کر رہے نے۔ اللہ دے پیغمبر فرما رہے نے، اے میرے اللہ انہاں دیاں قبراں انہاں دے اوپر اے اللہ لعنت کر دے کہ جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا۔ اور میرے پیغمبر دا آخری جملہ نوٹ فرماؤ، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لا تتخذوا قبری عیدا، میرے صحابہ میری قبر نو چونا گھچ نہ کریا جے، میری قبر تے میلہ نہ لگایا جے، میری قبر تے چڑھاوا لے کے نہ آیا جے، میری قبر نو پکیا نہ کریا جے، میری قبر تے دیا نہ جلایا جے، میری قبر تے بتیاں نہ جلایا جے۔ او سید والا دے رہنے والو، گرد و نواح تو آنے والو، اس مرکزی سالانہ کانفرنس دی وسادت دے نال میں جڑا پوری امت تک پیغام چھوڑنا چاہنا، اپنے اس سید والے دا وزٹ قبرستان دا کر کے ویکھ لو، منوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، کوئی کسے قبر تے جا کے ٹھیری ہو رہے ہے، کوئی عز و نیاز کسے قبر تے جا کے من رہے ہے، کوئی کتے دے دیا جلا رہے ہے۔ حضرات اگر
اگر اللہ نے ایک توفیق بخشی ہے قبر تے سجدہ نہ کرن والی قبر تے دیا نہ جلان والی تے اللہ پاک نے توانو بخشی ہے نہ تسی قبر تے سجدہ کر دے ہو نہ تسی قبر تے ٹھیری ہوندے ہو بلکہ اگر تو گل کرے نا میری عقیدت دی اللہ دی قسمیں جے قبر تے دیا جلانا جائز ہوندا جے قبر تے سجدہ کرنا جائز ہوندا جے قبر تے چادراں چڑھانیاں جائز ہوندیاں جے قبر تے جا کے طرح طرح دے معاملات رقص و سرور دیاں محفلاں کرنیاں جائز ہوندیاں حضرات میں زندگی کھپا دیندا میں خطابت چھوڑ دیندا سارے معاملے چھوڑ دیندا میں الشیخ عبداللہ امجد چھتوی رحمہ اللہ انہاں دی قبر دا جا کے مجاور بندہ انہاں دی قبر تے چڑھاوا لے کے جاندا کہ جنہ دے کولو میں بخاری پڑھی ہے انہاں دی قبر تے ہر سال میلہ لگاندا لیکن اگر تسی میرے کولو سوال کرو کہ قاری صاحب قبر تے جا کے میلہ کیوں نہیں لگاندے طرح طرح دے معاملات کیوں نہیں کر دے پھر میں وساطت دے نال جواب تو دے سکنا نا بڑے پیار دے نال جواب دے سکنا میرے پیغمبر دنیا تو گئے نے پوری توجہ میرے وال سیدنا ابو بکر نے قبر تے میلہ نہیں لگایا اللہ دے پیغمبر گئے نے سیدنا عمر فاروق چڑھاوا لے کے نہیں آئے میرے پیغمبر دنیا تو گئے نے سیدنا عثمان و علی نے دیا نہیں جلایا میرے پیغمبر گئے نے حضرت سعد سید قبر تے کوئی کھیر دا ڈھبا لے کے نہیں آئے میرے پیغمبر دنیا تو گئے نے اللہ دے پیغمبر دے نواسے حسن و حسین قبر تے نہیں آئے اللہ دے پیغمبر دنیا تو گئے نے میرے پیغمبر دی قبر نو سجدہ گھا حضرت زین العابدین نے نہیں بنایا حضرت امام باقر نے نہیں بنایا حضرت امام جعفر صادق نے نہیں بنایا حضرت موسیٰ کاظم نے نہیں بنایا حضرت تقی نے نقی نے حسن عسکری نے نہیں بنایا وہ لوگوں جاؤ تاریخ دا مطالعہ کیجئے قرآن پاک دی لفظ الحمد دی الف تو لے کے والناس دی سین تک پڑھیے بخاری پڑھیے مسلم پڑھیے ابی داؤد پڑھیے نسائی پڑھیے ترمذی پڑھیے ابن ماجہ پڑھیے بلوغ المرام تک جوامی المسادید دا مطالعہ کیجئے منو اللہ عزت والے دی عزت دی قسم ہے کسے ایک حدیث دے ٹکڑے دے اندر اے نہیں ملے گا پیغمبر دنیا تو گئے نے تے کوئی پیغمبر دی قبر تے چڑھاوا لے کے آیا ہے حضرات اے ہوئی ساڑی پیار والی دعوت ہے اے ہوئی ساڑی محبت والی دعوت ہے لو اگر چاہندے ہو نا تو اسی پیغمبر دے سچے محب بن جاؤ حضرات رب دا نفل پڑھ پڑھ کے شکریہ ادا کرو کہ یا اللہ تیرا شکر ہے تو سانو قبروں تے ٹھیری ہون تو بچایا ہے اللہ دی بارگاہ علیہ اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات جو سنیا اور سنایا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین